الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ پنڈوریاں جسر والا روڈ تحصیل ڈسکا دے اندر انعقاد پذیر ہے میں تمام بانیان محفل دا شکر گزارا جناب میاں محمد عدنان صاحب میاں محمد فہد صاحب میاں محمد امجد صاحب میاں محمد ندیم اور کافی سارے نام تحریر نے اللہ رب العزت دی بارگاہ چ دعا ہے کہ رب تعالیٰ سڑی سارے دی حاضری قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے یقیناً رات زیادہ گزر گئی بلکہ ساری گزر گئی تھوڑی رات باقی ہے مگر دنیا داران دے سون دا تے اللہ والین دے جاگن دا ویلا ہو گیا ہے دنیا دے بازار دن نو کھل دن او دی رحمت دا بازار رات دے پچھلے پہر کھل دا ہے او دی رحمتہ دے بازار دے کھلنے دا وقت اور اللہ والین دی خریداری دا وقت ہے میں بالکل بھی زیادہ دیر آپ باب دی سما خراشی نہیں کرانگا چونکہ 2 پروگرام سن اور میں پہلے پروگرام تو بھی تھوڑا لیٹ پہنچیا کسی وجہ تو رات میں پاک پتن شریف سا وہ تو پھر لاہور پہنچیا لاہور تو پھر سیالکوٹ تو پھر چبنڈا آج سارا دن شادی سی ایک عزیزہ میں اٹھے پھر اتھوں آ کے پھر پروگرام صبح پھر میٹا بڑا لمبا سفر ہے تو دن رات سفر چ گزر جان دن مگر کوشش ہوندی ہے کہ ہمیشہ اپنے وقت پہنچا دوستان میں پنڈوری والے نو آکھیا سی کہ کوشش کرو میری پہلے تقریر کروا لو دوسرے پروگرام تے میں بعد چلا جاواں یہ کہنے لگے نے جی سانو بعد پروگرام دیو تسی تو پڑھ کے آ جایا جی تو بہرحال میں حاضری خدمت ہاں اللہ تعالیٰ سارے دی حاضری قبول فرمائے یہ رضوی صاحب جڑا میرے بارے محبتاں دا اظہار فرما رہے سن انہاں دی محبت ہے ورنہ منوں کو پوچھے تیری اوقات کی ہے
تو میں تو یہ کہاں گا کہ خس خس جنہ قدر نہ میرا تو میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں یہ دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی مہربانی ہے کہ رخ ان کا ادھر ہے تو گرامی قدر حضرات اللہ تعالیٰ سارے دی حاضرین قبول فرمائے عنوان جڑا احباب نے میرے ذمہ لگائے وہ کہنے ایک نعت شریف سنا دیو اور سیدہ زہرا پاک سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ حضرت دہیہ قلبی والا واقعہ سنا دیو میں انشاءاللہ العزیز یہ تین ہی چیزاں مختصر وقت اندر آپ اب گوش گزار کر دینا پہلے نعت شریف دے دو شعر سن لو مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں بھائی انج نہیں دہائی پا دیو مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب کے سجدے خدایاں پہ گیاں اور تو جنا دی گٹھڑی چک کے ٹر پیوں تو جنا دی گٹھڑی چک کے ٹر پیوں حق دی راتیں پھر مائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب کے سجدے خدایاں پہ گیاں اور رب نے سانو بخش دینا رب دی سو رب نے سانو بخش دینا رب دی سو آقا بلوں جے گواہیاں بہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں قرآن مجید فرقان حمید دی بڑی معروف سورۃ الکوثر دی تلاوت شرف حاصل کیتا الفاظ دی لحاظ نال قرآن مجید دی سب تو چھوٹی سورت عظمت دی لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی سورت اللہ رب العزت نے اپنے محبوب نے 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے 55 سال فرما گئے نبی کریم دے بیٹے حضرت قاسم اور بعض روایات دے مطابق حضرت ابراہیم دا انتقال ہویا کفار نے ایک میٹنگ بلا لی تھی اس میٹنگ دے اندر کافران دے ایک سرداری جدہ نام آس بن وائل اجتماعی کفار چھوٹ کے کہنے لگا کہ آج تو بعد محمد نو کو پتھر نہ مارے تے نہ انہاں دی تبلیغ دا کو رستہ روکے کافران نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے کہنے لگا کلمہ نہیں پڑھیا بلکہ محمد دا پتر زندہ کوئی نہیں تے جدہ پتر نہ ہوئے او دی نورانی اولاد نورینہ نہ ہوئے تو دے بعد او دی نسل جاری نہیں ہوں دی تو نہ تو محمد دے بعد انہاں دی نسل جاری ہونی ہے تے نسل نہ ہوئے تے انسان دا ذکر بھی نہیں چل دا نہ تے انہاں دے دنیا تے پردہ کرنے تو بعد انہاں دا ذکر کسی نے کرنے نہ انہاں دی نسل جاری رہے گی اور تیسرا جملہ جڑا آس بن وائل نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے ساڑھے پنجاب دے اندر کسی دا پتر نہ ہوئے یا اللہ نہ کرے ہو کہ مر جامان تے لوگ کہتے ہیں فلان بندہ اوتر ہو گیا پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر
आस बिन वाइल ने 3 महीने मारे, कह लगा मुहम्मद के बाद ना उन्हां दा पुत्र ते उन्हां दी नस्ल भी जारी नहीं होवेगी, जिक्र भी जारी नहीं रहेगा ते ओ अवतर हो गए, अबतर हो गए माज़अल्लाह। काने दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम दी समात तक जब ये गल पहुंची ते मेरे करीम आका अलैहिस्सलाम दी अखां च अथरू, एक पुत्र दे जामा दा गम ते दूसरा शरीका दे मेने। रो के मेरे नबी आसमान वल वेख्या, पंडोरिया वाले कुर्ब जवार तो आवन वाले महबूब दुखे च नहीं वेखे जाते, ते महबूब होवे एडा लाडला कि जिदे दम बदले रब ने पूरी कायनात ही बना देती होवे। उस वेले जदों हुजूर ने रो के आसमान वाल वेख्या ते अल्लाह ने अपने महबूब ते सूरतुल कौसर नाज़िल फरमा देती। पढ़ो कुरान भाई। मैनू पता रात 2:30 बजे बंदा सुभान अल्लाह कहन जोगा रहिंदा नहीं है, मगर मैं की करा, मेरी पाकिस्तान च बारी साहब तो आखिर ते आंदी है। और मैनू टाइम ही रात 2 बजे 3 बजे रात भी लाहौर फजर की अजान हो रही थी जदों मैं पहुंचया, तो अलहमदुलिल्लाह बारी मेरी रात को आखिर ते आउंदी है। मगर मैनू पता है कि इस वेले रात को कितनी तकरीर करनी है तो केड़ी करनी है, तो मैं तुहानू हौले हौले मदीना शरीफ छड़ के आना। जिन्हें मेरे नाल चलना वो बोलो सुभान अल्लाह भाई, अपना भी ते नाल दे भी हाथ चुक के बोलो सुभान अल्लाह। मैं दुआ करना रमा साहब आमीन फरमान कबूल हो जाए। या अल्लाह जेड़ा उच्चा बोले इस साल अपनी अम्मी नाल हज करके आवे, हुण जेड़ा इस तो उच्चा बोले और रमजान शरीफ अपने अब्बू नाल उमरा करके आवे, जेड़ा इस तो भी उच्चा बोले अज रात सौवे ते ख्वाब च कमली वाला आवे। ते तेरा की जांदा जेड़ा इस तो उच्चा बोले अज जाग दे महफल च सोने दा दीदार करा दे। माशाअल्लाह काम इत्थे रखिया जे भाई आसफ रिजवी साहब नूं छोड़न गए ने अपने उस्तादा नूं। उन्हें जुम्मा वाले दिन भी गई, जुम्मा भी पढ़िया, और उन्हें मैनू आख्या कि आसी साहब बंदे बड़ी मुहब्बत करने वाले ने, तो जरूर हाजिर होया जे। मेरे पास तो खुशबख्ती है कि मैं इस महफिल च हाजिर होया। अल्लाह करीम ने इरशाद फरमाया इन्ना आतैना कल परवरदिगार ने इरशाद फरमा कमली वाले की होया जे सब पुत्र ले ले आए। अल्लाह फरमा कमली वाले साथे नु कौसर अता कर दिता है। अर्ज की थी अल्लाह कौसर पुत्रां दा नेमल बदल किवें हो गया। अर्ज की थी अल्लाह काफी ने मेना मारे हैं मुहम्मद बाद ओदा पुत्र कोई नहीं, ओदा जिक्र जारी नहीं रहेगा। अल्लाह फरमा इन्ना आतैना कल कौसर। अल्लाह फरमा मादा दे नैना वाले आओ की होया जे मैं पुत्र ले लिया है। फरमाया कमली वाले बादर आओ, जग भी जिक्र तेरे करेगा, रब भी जिक्र तेरे करेगा। अल्लाह ने फरमाया कमली वाले कहंदे तेरा जिक्र जारी नहीं रहेगा। फरमाया सोने आओ जे मैं गली गली तेरे मिलाओ दिया महफिलां ना सजा देवां, मैनू मुहम्मद रब कौन आखेगा। अर्ज की थी अल्लाह मेरा जिक्र ते जारी रहेगा। अर्ज की थी अल्लाह मेरा पुत्र कोई नहीं, मेरी नस्ल किवें जारी होवेगी। अर्ज की थी अल्लाह नस्ल पुत्रा तू जारी होंदियां ने। अल्लाह फरमा इन्ना आतैना कल कौसर। अल्लाह फरमा बाज़ दे नैना वाले आओ जे मैं ना चावा पुत्रा वाले दियां नस्लां ना टुरन देवां, जे मैं चावा ते बगैर पुत्रा तो नस्लां टोर लवां। अर्ज कीती अल्लाह मेरी नस्ल किवें जारी रहेगी। फरमाया कमली वाले आओ तेरी नस्ल मैं अली दे सुलभ च रख दी है। सुने पिंड पिंड सैयद होणगे, हर शहर च सैयद होणगे, हर मुल्क च सैयद होणगे। कयामत तक सैयदा नूं बेक जमाना कवेगा ये सैयद औलाद अली दी ने आल नबी दी। सैयद औलाद अली दी ने ते आल नबी दी ने। पता चले आके अल्लाह ने अपने यार दी नस्ल जारी फरमा लिया। किवें? अल्लाह फरमा सोनिया लोगां दी नस्लां पुत्रां तो जारी होंदियां ने, तेरी नस्ल असी बेटी तो जारी कर लवांगे। कायनात दी ओ वाहिद खातून ते बेटी है जिदे विचों बाप दी नस्ल टुरी। लोग पुत्र मंगदे क्यों? क्योंकि नस्लां पुत्रां तो जारी होंदियां ने। पर इत्थे जदों वारी आई मेरे नबी फरमाया सारे दी नस्लां पुत्रां तो, फरमाया मैं मुहम्मद दी नस्ल बेटी तो जारी होवेगी। अज मैं उस बेटी का जिक्र सुनावन लगा जिद तो अल्लाह ने अपने महबूब की नस्ल जारी फरमाया। पहले तर्जमा करवा के देवा जेड़ा मैं जुमला बोलिया इहदा हजरत मियां मुहम्मद बख्श रहमतुल्लाह अलैह कोलों। थोड़ा जिहा हौला बोलो, बाहर आवाज नहीं जानी चाहिए। हाथ नहीं चुकना मत किधरे कोई शहीद ही ना हो जाए।
یہ بچہ زین آسی ماشاءاللہ یہ جامعہ پڑھ دے ساڑھے یہ توڑے علاقے دے کئی دوست جمعہ بھی پڑھیں جان دینے تو وہ کی کہن گے کہ آسی صاحب انہی سبحان اللہ کروان دے ہوتے پنوریاں والے ساڑھے پینڈ پہلی باری آئے تو توڑے کو بول ہی نہیں یہ روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ روند دا پتہ ہے نا ہمارے ہی میں رکھے آنگیا تھے میں آکھا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پھر روند کی ہوندہ ہے تو ہنو تے پتہ تو اسی مار دے رہن دے ہو بھائی لہذا روند نہ مارو تو اچھا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہ دے کہ میل اندر دی جان دی نام لیا لکھ پاپ نہیں رہ دے کہ میل اندر دی جان دی باب تشریف فرماؤ میں ایک چھوٹا جا نکتہ عرض کراتے پھر میں انشاءاللہ سید کائنات دی سیرت وال عرض کر دے وہاں ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال آوے آسی صاحب سید نبی دی نسل کے میں ہو گئے اتا مولا علی دی اولاد نے نبی دی بیٹی دی نسل نے اولاد نے بیٹیاں چو نسلیں جاری نہیں ہو دیا نسلیں پتران تو جاری ہو دیا یاد رکھیے گا پوترے نسل ہوندے نے دوترے نسل نہیں ہوندے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے اپنے پتر دی اولاد نسل ہوندی ہے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ نے کلو ای سوال اموی خلیفہ منصور نے کیتا کہنے لگا تسی اپنے آپ نے نسل رسول کیوں کہہ دے ہو تسی تے علی دی نسل ہو نبی دی نسل تے نہیں تسی تے نبی دی بیٹی دی اولاد ہو حضرت امام او کائنات دا انسان جڑا باقر العلوم کہلاندہ ہے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا خلیفہ جے میں قرآن چو ابنا و ابناءکم پڑھاں تے او قرآن دی آیت بھی دس دیئے میں نبی دا پتر ہاں جے میں قرآن چو حضرت موسیٰ علیہ السلام دا ذکر چھیڑا پھر بھی میرے کل دلائل نے آپ نے فرمایا جے میں قرآن چو دیگر آیات پڑھاں تے انہاں وچ لکھیا کہ میں نبی دا پتر ہاں پر آمہ تینو قرآن چو ایک لطف والی آیت سناوا حضرت امام باقر نے اس ویلے آیت پڑھی آنکھو سبحان اللہ تے میں بھی پڑھا بھائی آپ نے رجا فرمایا لکھندا ومن ذریتہ داؤد و سلیمان اللہ نے رجا فرمایا سا داؤد نو حضرت آدم دی نسل دے پیدا کیتا حضرت سلیمان نے آدم دی نسل دے پیدا فرمایا اسا حضرت ایوب نے آدم دی نسل دے پیدا فرمایا اسا ابراہیم نے اسماعیل نے آدم دی نسل دے پیدا کیتا اسا الیاس نے آدم دی نسل دے پیدا فرمایا اللہ نے آدم دی نسل دا ذکر کر دیا ارشاد فرمایا وزکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین پروردگار نے رضا فرمایا اسا زکریا نو یحییٰ حضرت عیسیٰ الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا آپ نے فرمایا اللہ کہتا میں عیسیٰ نو آدم دی نسل سے پیدا کیتا عرض کی دیا اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسلیں ہوں گے آدم سارے دے بابا دے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے کیونکہ عیسیٰ دا باپ ہی کوئی نہیں اللہ نے فرمایا سارے نبی باپ لے آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم لے آدم دی نسل امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے دی نسل ہو سکتا وَمِن ذُرِّيَّتِهِ کہہ کہ اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نے آدم دی نسل چ بیان فرمایا تو پتہ چلے آ کہ او زہرا پاک نے جنہ وچوں اللہ نے محمدی نسل نو ٹوریا اج میں اس بیٹی دا ذکر کرن لگا
فرمایا گیا کہ الولد نعمت والبنت رحمہ، فرما پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے۔ بیٹی پاویں کمی دی ہوئے پاویں چودھری دی ہوئے، وہ اپنے باپ دے بیڑے خدا دی رحمت بن کے آدھی ہے۔ او دی عظمت صدقے نہ جاواں، او جڑی او دے گھر رحمت بن کے آئی ہے، جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے۔ حضرت سیدہ زہرا پاک جدو اپنی امی جان حضرت اما خدیجہ الکبریٰ دے شکم اطہر چاہیاں نا، اما خدیجہ فرما دیا کہ میں نے 9 مہینے اپنے وجود جو مشک تے عمبر دیاں خوشبوئاں آندیاں رہیاں۔ تائیوں تے جدو سیدہ زہرا پاک دنیا تے آئیاں، نبی پاک نے بیٹی دیاں زلفاں نو سونگنا، کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو۔ فرمایا میری بیٹی دا نام زہرا ہے، زہرا جنت دے پھلاں دی کلی نو کہندے نے۔ فرمایا میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آندی ہے۔ ایسا تھوڑے جے سپیکر نہیں میں کروا دو، زیادہ اونچے نے آواز وہ تو پر تو گزر رہی۔ فرمایا میں اس واسطے سونگنا مینوں فاطمہ تو جنت دی خوشبو آندی ہے۔ ایک دن نبی پاک بیٹھے تھے کہ بابا میرے نبی دی بارگاہ چ حاضر ہویا تے عرض کردا یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے کو تحفہ دیو۔ میرے کریم نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ تے ایک شیشی لے کے آ۔ بابا ٹہنی تے شیشی لے کے آیا تے نبی کریم علیہ السلام نے نا اس ٹہنی دے نال اپنے بازو تو پسینے دا قطرہ اتار کے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جاوے تو اج محمد دا پسینہ لگا دے ہوئی۔ حدیث پاک جاندہ بابے دی بیٹی دلہن بن گئی، انہیں نبی دا پسینہ لگایا۔ او دا داماد دولہ بن کے آیا، انہیں نبی دا پسینہ لگا دیتا۔ حدیث پاک جاندہ نا دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نہیں اے بیت المطیبین اے خوشبو ماں والیاں دا گھر ہے۔ علماء فرما دے اس دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی، اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں وی محمد دی خوشبو ہوندی۔ پر پنڈوریاں والے گالے تھے مک نہیں گئی۔ حضرت امام قسطلانی میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے نے۔ آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا تقریباً نبی پاک تو 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینہ طیبہ گیا تے میں مدینہ دی اس دلہن دی نسل جو بچے بیکھے انہاں جو عجبی کملی والے دی خوشبو آدھے سے۔ او یار جنہوں پسینے دا قطرہ کملی والا اتار کے بھیج دے وے 1000 سال تک وہ دی نسل جو نبی دی خوشبو آوے۔ جڑی فاطمہ ٹکڑا ہی محمد آئے، جنہوں میرا نبی فرمائے الفاطمہ تو بدعت من نہیں فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے۔ او دے جو کیسیاں مصطفیٰ دیاں خوشبوئاں دیاں ہون گیاں، تائیوں سیدہ زہرا آئیاں کہ نبی پاک زلفاں نو سنگ کے فرما دینے مینوں فاطمہ تو جنت دی خوشبو آندی ہے۔ جدو بیٹی آئی ماں دی گودی وچ سید عالم نو خبر ملی کہ اللہ بڑی خوبصورت بیٹی عطا فرمائی۔ کونین دے والی نے فرمایا میری بیٹی جنتی حور ہے، لبادہ بشریت نہ لے کے آئیے۔ حضور آئے بیٹی نے چوکے سینے لگا کے متھا چمیا۔ یار جڑی مکے تے مٹی دی مدینہ دی مٹی میرے نبی دے قدم چمے، اس مٹی دیاں تے رب قرآن چ قسمہ چکے جدہ متھا ہی نبی چمے، جدہ متھا ہی نبی آپ چمے۔ حضور نے بیٹی دا نام رکھا فاطمہ۔ عرض کی تھی یا رسول اللہ فاطمہ کیوں نام رکھے؟ حضور نے فرمایا فاطمہ فاطمون جو نکلے آئے، فاطمون دا معنی آزاد ہے، میری زہرہ آپ بھی دوزخ تو آزاد ہے، جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لوے گی۔ سائیں سردار فیصل آباد عاشق رسول اہل سنت دا شاعر شاعر اہل بیت رسول، انہیں جد رسول اللہ دی بیٹی دیا عظمتاں بیکھیاں نا، سائیں سردار پکار کے کہندہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گردہ سنگھار فاطمہ، اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ، او جنت
دی حکمران دے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے میرے تے دوارے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا ہو کہ تیرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیروں چنائیوں دیاں لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا سیدہ تیری عظمتہ ویکھ کے دل کردا تیری قبر دا طواف کراں پر میں کی کرا میرے پیراں وچ شریعت مصطفیٰ دیاں بیڑیاں نے میں شریعت اجازت نہیں دے دی ورنہ میں تیری تربت انور دا طواف کراں او نبی دی بیٹی زہرا ایک دن اما عائشہ صدیقہ تے حضرت سیدہ فاطمہ دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں بے شک اما عائشہ صدیقہ سوتیلی نے پر ہن تے ماں نہ اور یاد رکھیے گا عمر وچ بھی حضرت اما عائشہ صدیقہ حضرت سیدہ فاطمہ نالوں چھوٹیاں سن مگر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے ماں تے بیٹی کٹھیاں بیٹھی ہے چودھری دی بیٹی ہوئے تے انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی مصطفیٰ دی ہوئے بھائی ناز تے آوندہ ہوئے گا نا میں نبیاں دے امام دی بیٹی ہاں سیدہ زہرا پاک اما عائشہ صدیقہ نے فرما دیا اما جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ تسی میرا مقابلہ نہیں کر سکتی اما عائشہ فرما دیا فاطمہ کیوں فرما دیا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی مرید دی بیٹی میں پیر دی بیٹی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی تسی میری ریس نہیں کر سکدیاں تے میرا مقابلہ نہیں کر سکدیاں اما عائشہ صدیقہ بھی بڑیاں فقیہہ سن آپ فرما دیا فاطمہ تیرا میرا کھڑا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مرید دی تو پیر دی میں مقتدی دی تو امام دی تے میں صدیق دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی پر اے تے دنیا دیاں گلاں نے نا حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نال جانا میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے اما عائشہ دا جواب سن کے نا سیدہ زہرا پریشان جیاں ہو گئیاں اپنا چہرہ انور لٹکا لیا اما عائشہ نے کہا فاطمہ پریشان ہو گئیاں اپنی جگہ دی اٹھ کے سیدہ اما عائشہ نے حضرت سیدہ زہرا دا متھا چوم کے سر سینے دے ناؤ لگایا تے فرما دیا فاطمہ اے تے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام ہے میں عائشہ رات نو دعاواں کرنی یا اللہ میں نو عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا والی بنا زہرا دے متھے دا وال بنا دے دا اور جدے سر دا وال بنن واسطے اما عائشہ دعا کرن انہوں سیدہ زہرا کہتے ہیں حضرت عمر فاروق فرما دے کہ دن میں نبی پاک دی بارگاہ چ بیٹھا سیدہ زہرا پاک آ گئی جب بیٹی آندی سی نا حضور اٹھ کے استقبال کر دے سن تسی بولے ہی نہیں سبحان اللہ میں اج دے زمانے دی گل نہیں میں اس دور دی گل کر رہے ہیں جب بیٹی پیدا ہوندی ہے تے باپ زندہ ہی دفن کر دے جب لوگ بیٹیاں دفن پہ کر دے سن مصطفیٰ دی بیٹی آندی حضور اٹھ کے کھڑے ہو جاندے متھا چوم دے بیٹی بابا دا ہاتھ چوم دی بیٹی ہوندی حضور اپنی جگہ بٹھان دے حضور جاندے نے تے بیٹی اپنی جگہ تے بٹھان دی ہے باپ تے بیٹی دا پیار ہی وکھرا سی حضرت عمر فاروق فرما دے میں بیٹھا تے ویکھیا تے حضور سیدہ زہرا پردہ فرما کے آ رہی ہیں اما عائشہ صدیقہ فرما دیا جدو فاطمہ ٹردی سی تے انج لگدا سی جویں ٹور محمد دی بول دیئے تے انج لگدا جویں آواز محمد دی فرما دیا نے کھاندی پیندی تے انج لگدا جویں ادا محمد دی ایک دن اما عائشہ حضور نو کہن لگیا کملی والیا انج تے رب نے دوجا تواڈے ورگا نہیں بنایا پر فاطمہ انج لگدا جویں بالکل تواڈے ورگی ہے
ٹردی ہے تے ٹور تہاڈی، بولدی ہے تے آواز تہاڈی، ٹردی پھردی کھاندی پیندی ادا تہاڈی۔ حضور نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے، ٹکڑا ہی میرا ہے۔ جدو ٹکڑا ہی میرا ہے تے فرمایا پھر میرے ورگی لگنی ہے نا۔ حضرت عمر فاروق فرماتے نے ٹردیاں سیدہ زہرا آ رہی ہیں، نبی پاک بیٹی ویکھیا اٹھ کے کھڑے ہو گئے، متھا چومیا۔ حضرت عمر فاروق فرماتے نے اسی سارے صحابہ جدو گل کردے سن نبی پاک نال تے اپنی گل تو پہلے ایک جملہ لازمی بولدے سن، فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تہاڈے تو ساڈے ماں پہ قربان ہو جان۔ بیٹی آئی، پتہ نہیں کتنا کو پیار آیا میرے نبی نو بیٹی دے نال، متھا چم کے حضور نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ، فرمایا سارے جگ دے ماں پہ محمد تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان۔ کیا پیار ہوئے گا بیٹی دا۔ میرے آقا فرماتے نے تو میرے ماں پہ ہی قربان ہو جان۔ پڈوریا والیو جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھڑا ہو جاوے پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے، جتھے کملی والا ہی اٹھ کے کھڑا ہو جائے۔ نوجوانوں میں نے آکھا کہ حضرت دائیا قلبی والا واقعہ بھی سنانا ہے، میں وہ بھی عرض کرنا ہے کیونکہ چند دن قبل تسا دیکھیا اور سنیا خبرہ دے اندر بھی میاں والدہ نوجوان جنہیں اپنی 7 دن دی بیٹی نو 5 گولیاں مار دیتی ہے، اپنی بیٹی نے اس واسطے قتل کر دیتا کہ بیٹا کیوں نہیں ہویا۔ اس تو اگلا جمعہ میں صرف بیٹیاں دی شان بیان کی تھی تو میں دسیا کہ اسلام دے اندر بیٹی دا مرتبہ تے مقام کی ہے۔ نوجوانوں آج ایک موضوع اس واسطے بھی اہم ہے، پتہ چلے کہ ساڑھے معاشرے اجے بھی کو دور جاہلیت والے ذہن ہیں وہ جڑے کہ اندر کہ بیٹا کیوں نہیں ہویا، اس واسطے بیٹی نو قتل کر دیتا جاوے۔ پر کملی والے جدو بیٹیاں دی شانہ بیان کی تھی نا، حضرت جی جدو میرے نبی نے مکہ فتح، ایک دن حضور عمرہ کرن مدینے تو مکہ آئے، مکہ والے آکھیا سا تو انہوں عمرہ نہیں کرن دینا۔ میرے نبی نے مولا علی نو بھیجا کہ ذرا انہاں گل کرو، مولا علی نو کہہ لگے اسی 3 دن دی اجازت دینے عمرہ کرو تے واپس مدینے جاؤ۔ نبی کریم 3 دن مکہ المکرمہ رکے تے حضور جدو مکہ تو مدینے وال ٹرے نے کہ چھوٹی جی بچی دوڑ کے آ کے میرے نبی نے جفا مار لیا تے بچی کہنے لگی یا رسول اللہ میرا مکہ چ کوئی نہیں، کلی مکے پہ رہنی ہے تو میں نے مدینہ نال نہیں لے جاندے۔ حضور نے غور نال دیکھا تو بچی کون ہے، میرے نبی دے چاچا جان حضرت سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہا۔ نبی پاک نے اس بچی نو سینے لا کے پیار کر کے حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا؟ مولا علی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کیتی یا رسول اللہ میں پالاں گا۔ حضور نے فرمایا کیڑے رشتے دے نال؟ عرض کیتی سونیا تیرے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے۔ حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے، عرض کیتی یا رسول اللہ میں پالاں گا۔ میرے نبی فرمایا کیڑے رشتے دے نال؟ عرض کیتی یا رسول اللہ میرے بھی چاچے دی بیٹی ہے، نالے اس بچی دی خالہ میری بیوی ہے۔ حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے، عرض کیتی یا رسول اللہ بچی منوں دیو میں پالاں گا۔ حضور فرمایا کیڑے رشتے دے نال؟ عرض کیتی سونیا جدو تسی مدینے صحابہ نو بھائی بھائی بنایا نا، حضرت امیر حمزہ نو میرا بھائی بنایا، میرے بھائی دی بیٹی میری بھتیجی لگ دی، منوں دیو۔ نبی پاک نے فرمایا جعفر تیار اس بچی نو گھر لے جا، انہوں تو پال۔ کیوں؟ خالہ دا حق ماں تو بعد سب تو زیادہ ہوندا ہے۔ اور نوجوانوں میں دسنا ہے چاہنا میرے نبی نہیں نہ آئے سن تے بیٹی پیدا ہوندی تے کوئی کہندا سی میں ماراں گا، کوئی کہندا میں ماراں گا، کوئی کہندا میں ماراں گا، تیرے آؤں تو صدقے جاواں۔ میرے نبی آئے تے بچی آئی تے کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا۔ واہ تیرے آؤں تو صدقے جاواں۔ یہ سارا فیضان ہے مصطفیٰ دی بیٹی دا۔ میرے نبی نے پیار کر کے بیٹیاں نے دسیا تے فرمایا لوگو میں تو انہوں بیٹی دیا شانہ سناواں۔ گرامی قدر حضرات لوگ رب کو پتر مانگ دے منگنے بھی چاہی دینے، پر مصطفیٰ نے بیٹی دی عظمت اس دور وچ بیان کی تھی۔ اس واسطے عرض کر رہا کہ آج پھر دوبارہ بیٹی دی عظمت بیان کرنا ضروری ہو گیا۔ نوجوان میاں والی دے واقعے نے دسیا کہ ضروری ہو گیا دوبارہ بیٹی دی شان سنائی جاوے۔ گرامی قدر حضرات میرے نبی نے پھر بیٹی دیا انجی شانہ بیان کی دیا، انج اس بیٹی نہ پیار کیتا تے بیٹی نے بھی پیار دا حق ادا کر چھڑیا۔ اے جڑیاں اج بیٹیاں جا کے اسلام آباد نعرے لگا دیاں تے عورت مارچ کر کے کہندی ہے میرا جسم میری مرضی، انہاں بیٹیاں نو بھی تے مصطفیٰ دی بیٹی دا پیغام دئیے نا۔ کدے ایک عورت ہوندی سی، چٹیاں داڑیاں والے بزرگ بابا جی بیٹھے انہاں نوں پوچھو، مائی سر تے چادر لے کے تہجد دی نماز پڑھ دی سی۔ ماں
جدوں دی چادر سر تو اتر گئی ہے نا بیٹی دے، پتر ڈکیت پیدا ہو گئے، طلاق دی شرح ود گئی۔ ماں ہوندی سی وہ کھدر دی چادر سر تے لے کے تہجد پڑھ دی سی، فجر تو پہلے پہلے نالے لسی رڑک لیندی سی، نالے مصطفیٰ تے درود شریف تے سورہ یاسین پڑھ لیندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی، پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ وہ کھدر دی چادر والی ماں ٹر گئی تے پتر ڈکیت پیدا ہون لگ پے۔ اج بھی کدے کھدر دی چادر والی ماں واپس آ جائے نا تے بابا فرید تے دوسرا نہیں ہونا، کوئی غلام فرید تے آوے ہی آوے، پر کدے پردے والی ماں تے واپس آوے۔ اج بیٹیاں نے سر تو چادر اتار دیتی تے آکھیا میرا جسم میری مرضی، عورت نو حق دیو۔ اے اسلام دی بیٹی تینوں حق تے 1500 سال پہلے مصطفیٰ نے سارے ہی دے دیتے سن، جڑے تیرے حق سارے زمانے نے کھا چھوڑے، مصطفیٰ نے تینوں سارے حق دیتے، کون ہے والی نے تینوں سارے حق دیتے۔ آج بھی اگر تو پناہ لینی ہے تے پناہ تینوں دامن مصطفیٰ چ ملے گی، آج بھی اگر پناہ لینی ہے تے پناہ تینوں مصطفیٰ دی بیٹی دے پردے چ ملے گی۔ کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے اے جے بیٹیاں دی لاج رکھی کہ حاتم تائی دی بیٹی جدو قیدن بن کے آئی تے میرے نبی ویکھیا دے سر تے دوپٹہ کوئی نہیں، سید عالم نے اٹھ کے جلدی نال اپنی کملی مبارک دے سر تے دے دیتی تے کسے عرض کی تھی کملی والیا اے تا کافر دی بیٹی ہے۔ میرے نبی دی اکھا چ ہنجو آ گئے تے رو کے فرمایا پاویں کافر دی ہے تے بیٹی نو ہے تے کسے دی بیٹی۔ فرما میں کائنات نو دسنا چاہنا جے میں اپنی دھی دا سر ننگا نہیں نہ ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا۔ میں نے جے پڑھیا کرنا وا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں کہ بھر گئے کاسے خالی۔ حضرت جی ایک دن نبی پاک نے صحابہ نے بیٹھ کے فرمایا صحابہ دسو عورت لی سارے تو چنگی گل کیڑی ہے؟ کسے کوئی جواب دیتا۔ میرے نبی مطمئن نہیں ہو رہے، مولا علی اٹھ کے نہ تے دوڑ کے گھر گئے تے جا کے فرما دینے فاطمہ حضور پہ پوچھ دینے عورت لی چنگی گل کیڑی ہے تے کسی نے جواب نہیں آ رہا تے ذرا جواب دے دیو۔ سیدہ نے برجستہ جواب دیتا، سوچیا بھی نہیں، فرما دیا مولا علی ہور کیڑی چنگی گل ہے؟ عورت لی سب تو چنگی گل ہے وہ غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ مولا علی سن کے آ کے ہاتھ کھڑا کر کے عرض کیتی یا رسول اللہ جواب میں دیواں؟ حضور فرمایا جی علی عرض کیتی سونا عورت علی چنگی گل ہے غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے۔ نبی پاک فرما دے نے علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے۔ ان دی گل تے اوہی کرے جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے۔ تربیت کڈی سونی سناواں لطف دی گل، ویلا نہیں ورنہ میں تانوں دور تک لے جاندا۔ حضرت جی سیدہ زہرا پاک دا بچپن ہے، ویڑا میرے نبی دا، وہ جتے فرشتے نازل ہوندے نے قرآن لے کے، وہ پاکیزہ ماحول، تربیت کرنے والی ماں خدیجہ الکبریٰ، تربیت کرنے والا باپ مصطفیٰ تے بیٹی سیدہ زہرا، محلے چ شادی آگئی، ایک بچی دی شادی آگئی، قریش دی عورتاں ماں خدیجہ نو آکے کہنے لگیاں سویرے بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جائے۔ تو انہیں یاد نا شادی دا کارڈ آوے تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے۔ شادی دا دن آیا نا تے سیدہ زہرا پاک بچپن چ اپنی امی دی گود میں جا کے بیٹھ گئی ہیں تے عرض کیتی امی ایسا شادی تے نہیں جانا؟ اما خدیجہ فرما دیا بیٹی اسا نہیں جانا۔ امی کیوں نہیں جانا؟ امی کیوں نہیں جانا؟ کیوں نہیں جانا؟ آؤ میں تھوڑی تاریخ عرض کرا، اے او خدیجہ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی، اتنی دولت کہ مکے دے سارے امیراں دی دولت ایک پلڑے چ تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی ہے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی۔ پر جس دن ہوئی نا میرے نبی نے شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھ دیتی۔ سونے دا اتنا اچھا ڈھیر سی کہ اس ڈھیر دے طرف ایک طرف اما خدیجہ تے ایک طرف حضور بیٹھے نے تے
اما خدیجہ فرما دیا میرے تے آقا دے درمیان ایڈا اچھا سونے دا ڈھیر ہے کہ حضور میں نظر ہی نہیں آ رہے. ادھی رات ویلے اما خدیجہ نے سونے دا ڈھیر رکھا نبی کریم دے سامنے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار حوالے تیرے زندڑی جان بھی تیری میرا دے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری. اتی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چے رکھی. واہ کملی والیا میں تیری امیریاں تو صدقے جاؤں. میرے نبی نے سویدہ سورج طلوع نہیں ہونے دیتا. ساری دولت مکہ دے غریباں جبان دیتی. نوجوانوں آج گھر جو فقیری آ گئی کہ بیٹی مانو پوچھ دی امی شادی تے نہیں جانا. فرمایا بیٹی ایسا نہیں جانا. عرض کی دی امی کیوں نہیں جانا. فرمایا بیٹی میں کدے مکہ دی ملکہ رہی ہوں. آج میں انہوں شریکہ دی شادی تے ڈر گئی. انہاں میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی ہے. انہیں جنگا جوڑا بھی نہیں پہنے ہو, انہیں زیور بھی نہیں پہنے ہو. بیٹی ایسا نہیں جانا ہو. ساڑھے کل جوڑا بھی کوئی نہیں, زیور بھی کوئی نہیں. بیٹی نے ماہوں دے گلے جپاواں پا لیا. اس ویلے بیٹی نے جملہ بولیا جیڑا کہنا بھی ہر بیٹی دے متھے دا جمر بن گیا. سیدہ کہن لگی امی جی اسی دنیا دا زیور کی کرنا ہے, آؤ شادی تے چلنے ہیں. ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا. مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا. آج تو ہاڑی تے میری اج محفل دا نچوڑ بیٹی دا حیاء دا زیور ہوندا. تے جو کوئی ناراض نہ ہوئے نوجوان تے سچی دساں تے زیور پتر دا بھی حیاء ہوندا جے. اذا فاتک الحیاء ففعل ما شئت. جے تیری حیاء زندہ ہے تے پھر تے تو مسلمان ہے. تے جے حیاء مر گئی تے پھر اسلام تینوں کہندا جو تیرا جی کرے او کر, تینوں کوئی روکن والا نہیں. الحیاء شعبۃ من الایمان. میرے نبی نے فرمایا ایمان دا حصہ حیاء ہے. ہر مذہب دا کوئی نہ کوئی شعار ہوندا ہے. اسلام دا شعار جڑا او حیاء ہے. بیٹی دا زیور حیاء ہوندا ہے. اے مصطفیٰ دی بیٹی دا پیغام ہے. نوجوانوں اپنے گھراں وچ پردے دا اہتمام کرو. انہیں کہ صرف اپنی بیٹی تے اپنی بہن واسطے نہیں, معاشرے دی ہر بیٹی دا حیاء کرنا. اسلام نے بیٹی نو نہیں آکھیا کہ اپنے چہرے تے پردہ رکھ, پتر نو بھی آکھیا ہے تو بھی نگاہاں نیویاں رکھ. پتر نو بھی آکھیا نگاہاں نیویاں رکھ. بیٹی نو آکھیا چہرے تے پردہ رکھ. یدنین علیہن من جلابیبہن. تے جدو بیٹی چہرے تے پردہ رکھ لوے تے پتر نگاہاں نیویاں کر لوے. معاشرہ ٹھیک ہوندا کہ نہیں؟ معاشرہ آپ ٹھیک ہو جائے. اے مصطفیٰ دی بیٹی تے سیدہ زہرا پاک دا پیغام ہے. آؤ میں آخر تے حضرت دائیہ قلبی دا واقعہ اسے زمن چ سنا دے وہاں. جدو میرے نبی نہیں آئے تے بیٹی دا کی حال سی, میرے نبی آئے تے بیٹی دا کی حال ہے. یہ بیٹیاں واسطے پیغام ہے نا جڑیاں عورت مارچ کر دیا انہاں واسطے پیغام ہے. کون ہے والی قدر مدینہ دی گلی چ گزرے تے ایک سونا جا نوجوان دیکھا. سونا اتنا سونا ہے کہ علامہ بدرالدین عینی فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ شیخ عبدالحق محدث دہلوی نے لکھا کہ وہ جدو کسی گلی چ گزرتا ہے تے عورتاں دروازے پیچھے چھپ کے اودہ رستہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ لئیے. او کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا. رات نو میرے نبی سجدے چ دعا کی تھی, عرض کی تھی اللہم ارزق لسلامت تحیت قلبی. عرض کی تھی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخ چ ساڑن نہیں بنائے. انہوں میری غلامی عطا کر میں جنت دا وارث بنا دے. رات نو دعا کی تھی صبح تحیت قلبی روندا ہی میرے نبی دے قدمہ چا گیا. تے آکے عرض کردہ مدینہ طیبہ دے قریب میرا گاؤں ہے تے نواح دے اندر میرا گاؤں ہے تے میں اپنے قبیلے دا سرداراں 700 افراد دا قبیلہ ہے. بہت بڑا نمبردار تے چودھریاں تے میں پیغام سنن آیا جڑا اللہ نے تو انہوں دے کے بھیجے. نبی کریم نے خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا. داہیہ قلبی عرض کی تھی جی میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ یہ نے کیتے نے میرے رب نے میں معاف نہیں کرنا.
حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جیڑا میرا ہو جائے، رب انہوں کچھ نہیں کہتا۔ انہیں کلمہ پڑھیا تے رو رہے، حضور فرمایا داہیا ان کیوں رونا ہے؟ عرض کی تھی سونیا اجے بھی ایک گناہ یاد تیرے رب نے وہ نہیں معاف کرنا۔ میرے کریم نے فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی سونیا میں جس قبیلے دا سردارہ سے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے، میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا ہوں۔ اللہ نے قرآن مجید وچ فرمایا یَحْبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَیَحْبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ۔ آج کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں ہوں نا، لوگ کہندے نے بڑا افسوس ہوا ہے تو گھر پھر بیٹی پیدا ہو گئی۔ بیٹی تے آمد تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی، فرشتے مبارکہ دینا ہے سارے۔ اللہ فرماتا میں جنہوں چاہاں بیٹیاں دیواں تے جنہوں چاہاں بیٹے دیواں۔ اللہ نے قرآن وچ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا۔ قرآن مجید اللہ فرماتا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ قیامت نو بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پوچھنے گیاں بابا مینوں کیوں ماریا سی؟ اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا۔ داہیہ کلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کر کے آیا، میرے نبی زاروں کی تار رو پہ۔ جبریل آئے تھے آکے عرض کی تھی سونے اللہ فرما دے نو کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے، آئندہ نہ کری۔ معافی مل گئی تے داہیہ پھر رو رہے، حضور فرما ہن کیوں رونا؟ عرض کی تھی یا سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم عجب ایک گناہ یاد تیرے رب نے وہ نہیں معاف کرنا۔ میرے کریم نے فرما وہ بھی سناؤ۔ عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے بچے دی ولادت دا ویلا سی، میں ہندوستان دے کسی دور دراز ملک وچ کئی سال تجارت لے جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دینی۔ سید العالمین میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدو گھر دا دروازہ کھٹکایا، ایک چھوٹی جی بچی دروازہ کھولے تے بچی میں نے پوچھا دیا تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ پنڈوریاں والے نہ تیاں نو پیواں تے بڑے مانوں دے گئے۔ کدے اپنے بیڑے چو غور کر کے بیکھا جو کوئی بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے او کونے چو بیٹھا ایک بابا تڑپ کے کہندا خبردار میری تینوں کو چھڑکا نہ مارے، یہ تو آڈا کچھ نہیں کھاندی یہ دا پیو اجے جھوندا ہے۔ اس ویلے تیاں تے مان پیواں دی ذات تے بڑے بد جاندے نے۔ عید دہاڑے آون کے نہ ویکھو اے بھابیاں تو ڈر دیاں ویراں تو جوڑے بھی نہیں مانگ دیاں، اے بڑے باپ تو مانگ دیاں، کیونکہ بیٹیاں نو پتہ ہوتا کہ ویر انکار کر لیندے نے، باپ تیاں نو کدے نہ نہیں کردے نے، تیاں دا ماں نہیں باپ ہوندے نے۔ دعا کریا کرو کسی دے سر تو باپ دا سایہ نہ جاوے۔ او بچی جنہیں باپ اجے ویکھے ہی نہیں، ان خورے اپنے باپ تے کنے کو مان سن کے ابو ہونگے تے کپڑے لے کے ہونگے کھلونے لے کے ہونگے۔ جدو داہیہ قلبی بچی نو پوچھے نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا، کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں، میں بابا دی بیٹی ہوں، میں اس گھر دے مالک دی بیٹی ہوں۔ اس کے دی سونیا میرے لبا جو نکل گیا کہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں۔ عرض کی تھی کملی والا میں لایا کیا بچی نے میری اللہ تانو جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں، میں تینوں واجا مار دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا، اپنی بیوی نے پوچھا کون ہے، او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے، انی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ، دل کی تا بیٹی نو سینے لگا لوا، خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کردہ رہے آئے، اپنی نو سینے لگا کے رکھے آئی، اپنی بی بی نو یا کہنو تیار کر دفن کرے آئی، کوئی منو بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے، کہن لگی دایا مرینا اے دی ماں مر جائے گی، تیری بیٹی اپنی ماں دی جانے۔ عرض
کی تھی سونے بیوی نو دھکا مارے اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے ہیں تو بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہہ دیے بابا کتے ٹر گیا سے میں تیریاں راواں ویکھ دی رہی ہوں میں تیریاں اڈیکاں کر دی رہی ہوں عرض کی تھی سونیا ماں بچی نل بول دئی نہیں کملی والی جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہے ہوں او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی دی ہے نالے کہندی ہے بابا شامیں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دئی نہیں اولادہ والیو ادھی رات ویلے اج بھی باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیے پیواں دیاں راواں اڈیک دیاں اج بھی باپ کرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگ دے اج بھی دھیے دوڑ کے پیواں نو جفے مار لیندیاں عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی انہیں نکے نکے ہاتھ جوڑ لے میں مٹی پاندہ رہے تے رو کے کہن لگی بابا مرینا میں تیریاں راواں ویکھ دی رہی تے بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوانگے دی بابا مرینا میں ناؤن کے بھی نہیں جاندی بابا مرینا میں کھلونے نہیں مانگ دی بابا مرینا جے میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا کو جوڑے چ زندگی گزار دیواگی دروازیاں پیچھے چھپ کے تینوں ویکھ لواگی عرض کی تھی سونے ترس نہیں آیا مٹی پاندہ رہے او بابا بابا کر دی رہی عرض کی تھی سونے میری راتاں تھی نیند مک گئی میرے دنہ دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چو دیاں بابا بابا دیاں آوازیں ہوندیاں نے عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نو تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونے ترس نہ آیا میں مٹی پاندہ رہا بچی روندی رہی انہیں آخری ویلے آسمان بل بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدو تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے آنا والے آ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی میرے آقا نار رہے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا صحابہ نے فرمایا دہیا چپ کر جا کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڈیکاں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سناؤ تین باری گل سن کے میرے آقا فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کر دے میرے آقا فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرمایا 3 بیٹیاں دے امام ترمذی نے لکھیا میرے نبی فرمایا جنہوں رب 2 بہناں دے فرمایا جتے تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میری سنت سمجھ کے بیٹی تے بہنوں پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت تے میرے اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر کے کاسے خالی اس سارے زمانے دے معاشرے دے پسے ہوئے طبقیاں دی لاج ہی میرے نبی نے رکھی میرے نبی آئے تے ماں دے قدمہ تھلے جنت میرے کملی والے آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے جنت دی ٹکٹاں بن گئیاں
بس جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نبی عزتاں میریاں بھر گئے کاسے خالی انہاں نمانیاں نال پیار کریا کرو اے اپنے بھائیاں تے اپنے ویراں واسطے جڑیاں دعاواں کردیاں نا او کائنات چ کوئی درد نہ اپنے ویر تے باپ واسطے دعا نہیں کر سکدا انہاں نال پیار کرو انہاں نو ویراں دی اڈیکاں ہی وکھریاں جیاں ہوندیاں نے اللہ تعالیٰ دی بارگاہ وچ میں دعا کرنا بانیاں نے محفل میاں برادرانو اللہ خوش قسمتی دے نال اے جڑا مقدرہ وچ لکھا محفل کروانا اے اللہ ہمیشہ خوش نصیبی جاری رکھے اس گاؤں بستی تے اپنی اللہ خصوصی رحمتہ دا نزول فرمائے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و اصحاب سیدنا و مولانا محمد مبارک وسلم الہی نبی کریم دا صدقہ ساڑی عاجزانہ حاضری قبول فرما جڑے دوست احباب نے دام میں درم قدم سخن اس محفل پاک چہ حصہ لیا الہی تمام دے کاروبار مال جان صحت عمر عمر رزق میں برکت عطا فرما تمام دے روحانی جسمانی مرضاں تکلیفاں مصیبتاں پریشانیاں دور فرما ہر علت ذلت بلا وبا تو محفوظ فرما نبی پاک دا صدقہ بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما حضور دے بچپن تے حضور دی آلے طہار دا صدقہ ساڑیاں اولاداں نو لمبیاں زندگیاں سے تو تندرستی علم و عمل کامیابیاں آسانیاں تے حیاواں والی عطا فرما بیماراں نو صحت کامل عاجلہ نافع عطا فرما دکھیاں تے دکھ دور فرما مقروضاں نو قرضے تو نجات عطا فرما نبی پاک دے سجدیاں دا واسطہ سانو 5 گھنٹہ نماز با جماعت مسجد ادا کرن دی توفیق عطا فرما حضور دی دعاواں دا صدقہ ساڑی دعاواں نو مستجاب فرما نبی پاک دے مدینہ طیبہ دا واسطہ اس بستی تے خصوصی رحمتاں دا نزول فرما اما حلیمہ دے محل دا صدقہ نویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاہ آباد فرما نبی پاک دے گنبد خضرہ دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرہ حج نصیب فرما آئندہ سال احباب نو اس تو گج وج کے نبی پاک دا میلاد منامن دی توفیق عطا فرما جتنے اسی قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرما ہر سانس دے بدلے الہی نیکیاں عطا فرما اس محفل نو قیامت والے دن ساڑے واسطے ذریعہ نجات بنا یہ نوجوان دے دادا بود ختم شریف بھی الہی نبی پاک دا صدقہ محفل دا ثواب انہاں نو پہنچا کے انہاں دے بلندی درجات فرما اس گاؤں دے قبرستان نے جتنے بھی نبی پاک دے غلام لیٹے تمام دی روحان سواب پیش کیتا قبول فرما نبی پاک دی جمی امت آدم علیہ السلام تو لے کے قیامت آخری مومن تک ہر مومن ویدہ سواب پیش کیتا قبول فرما وَأُفَوِّدُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ اگر دعوت امرت کنی ور قبول منو دوستو دامان آل رسول میاں برادران اور میرے عزیزم جناب آصف رضوی صاحب صدر محمد ریاض صاحب اور دیگر تمام احباب نفیس ساؤنڈ سسٹم والے موویز والے لائٹنگ والے ٹینٹ سروس والے سٹیج والے لائٹنگ والے الیکٹریشن اور دیگر تمام احباب جنہیں اس محفل واسطے جنیاں بھی کاوشاں کیتیاں دریاں بچھان والے لنگر پکان کھان ورتان والے الہی تمام نو برکات عظیم عطا فرما رزق حلادیاں کشادگیاں تے وسعت عطا فرما اے جڑے بچے دین دی تعلیمات اور دیگر تعلیمات حاصل کر الہی شرح صدر فرما کے علم و عمل دیاں دولتاں نال سرفراز تے کامیابیاں عطا فرما وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد